ہو کیوں کر رلایا گھر میں بلا کر، یہ انصاف ہوں گے محشر میں جا کر، میری عظمتوں کو کیوں مانتے نہیں، میں جنت کا سردار بنایا گیا ہوں۔ حسین صحابی بھی ہے، حسین اہل بیت بھی ہے، یزید حسین بھی جتیاں ورگا بھی نہیں۔ خبردار کوئی بندہ ساڈے بارے اے ذہن بنا کے بیٹھا ہوئے اسی اندے گیت گاواں گے، اللہ اللہ دے بندے ہو جتے حسین دی گل آ جاوے مقابلے اندر یزید سوچیا بھی نہ کرو۔ یزید کون ہے؟ حسین دا مقابلہ کرنے والا، انہیں جو کیتا پائے گا رب کولوں۔ میں صرف سرسری لفظاں دے نالے دعا کرنا چاہنا، جن نے حسین دی شہادت خوشی منائی، جن نے حصہ پایا، جن نے شہید کیتا، جن نے جو ظلم کیتا، ایتھے بھی لعنتی اوتھے بھی لعنتی، اللہ نے دی قبراں نو اگ نال پرے جنہ میرے محمد دی اکھ وچ آنسو لیا۔ بسم اللہ الرحمن الرحیم، محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، وقال جل وعلا فی موضع آخر انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ جیڑا مندا نہیں چوں یاراں نوں، او ایمان دی خیر مناوے، جیڑا مندا نہیں چوں یاراں نوں، او ایمان دی خیر مناوے، جد دل وچ بغض حسین دائے، کل خلق دی لعنت کھاوے، تے جیڑا دشمن آل محمد دا او جاوے جہنم جاوے۔ نبی دے نام تو جند نوں فدا کریے تے گل بندی، نبی دی آل دا ادب و حیا کریے تے گل بندی، گھر اپنا لوٹا چھڑیا تے جان نو کر فدا چھڑیا، گھر اپنا لوٹا چھڑیا تے جان نو کر فدا چھڑیا، صدیق دیوان نبی دے نل وفا کریے تے گل بندی، نبی دی آل دا ادب و حیا کریے تے گل بندی۔ حسین بنے علی دسیائے کہ تلواراں دی چھاں تھلے،
حسین ابن علی دسیا کہ تلواراں دی چھاں تھلے خدا دی نماز دے سجدے ادا کریے تے گل بندی نبی دی آل دا ادب و حیا کریے تے گل بندی۔ اللہ سانو صحیح معنی دے اندر آپ دے گھر والے، آپ دے در والے، اصحاب اور آپ دے اہل بیت دا حیا کرن دی توفیق عطا فرمائے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی رب العالمین واسطے خاص ہے۔ درود و سلام سرور کائنات، امام کائنات، امام الانبیاء، امام الرسول جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات اور انہاں دی پاک اور سونی محبوب آل واسطے خاص ہے۔ انتہائی قابل احترام دوستو اور بزرگو، جیڑا بندہ توحید دے اندر ذرہ برابر نقص پیدا کر دے وے، اس دی ساری کیتی کترائی کھو اندر گئی، ضائع بیکار گئی، مطلب وہ بندہ ہلاک ہو گیا، برباد ہو گیا۔ ان دیاں نمازاں، روزے، حجاں، زکاتاں، نیک اعمال کسے کم دے نہیں جن دی توحید دے اندر ذرہ برابر بھی خلل، او بندہ بھی برباد ہے۔ جس بندے نے محبوب دیاں ہوندیاں، آپ دی بات دیاں ہوندیاں، آپ دی ذات دیاں ہوندیاں کسے غیر ول ویکھیا، کسے غیر دی تمنا کیتی، کسے غیر نو ترجیح دیتی۔ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نبی پاک دی مجلس اندر تشریف فرما سن، تو رات دا ایک ورقہ ہاتھ دے اندر پکڑ کے عادتاً جی میں بندہ نہیں کچھ ہے پڑھدا اس طرح پڑھ رہے سن، کوئی خاص ارادہ نہیں سی ہے، کوئی مسئلہ تلاش نہیں سی کرنا چاہتے، ویسے عادتاً ہاتھ اندر لگ گیا تے پڑھ رہے سن۔ محبوب پاک دی نظر پئی، آپ دے چہرے تے غصے دے آثار نمودار ہوئے، کیونکہ میرا کملی والا او نبی جس طرح اوپروں سی اس طرح اندروں سی، دل دے وچ کو گل رکھے ظاہر نہ ہوئے انج نہیں سی ہوندا، ساڈے وانگ نہیں سن۔ نبی پاک دے دل وچ غصہ آیا، چہرے تے اظہار نمودار ہوئے، صحابہ نے ویکھیا تے عمر بن خطاب نو دسیا اللہ دے رسول غصہ کر رہے نے، تسی آقا دی مجلس اندر تو رات دا ورقہ پکڑ کے بیٹھے ہوئے ہو۔ نبی پاک دے کول عمر بن خطاب ہاتھ جوڑ کے آ کے بیٹھ کے کہندے نے محبوبہ تواڈے تو بعد سانو کسے دی ہور لوڑ نہیں، میں تے ویسے ہی پڑھ رہا سا۔ فرمایا سن عمر، اگر اس مجلس دے اندر موسیٰ نبی آپ بھی آ جاوے تسی مینوں چھڑ کے او دے ویکھو گے تے گمراہ ہو جاؤ۔ نبی پاک دیاں ہوندیاں کسے غیر دی آس امید رکھن والا، نبی دی مرشدی نو چھڑ کے غیر نو مرشد اعظم منن والا، نبی دی گل نو چھڑ کے کسے غیر دی گل نو دلیل دے طور تے پیش کرن والا، نبی پاک دی ذات بات سیرت نو چھڑ کے کسے ہور دے گیت گان والا، او بھی گمراہ برباد ہلاک اس جہان اندر بھی اگلے جہان اندر بھی اللہ دا کروڑ واری شکر ہے، ان دی خدائی اندر شریک نہیں منیا، مصطفیٰ دی مصطفیٰ اندر شریک نہیں منیا۔ میں سارا جہان اکٹھا کر کے محبوب دے غلام بلال دے قدمہ تو وار کے سٹھ دیواں، آقا تو بعد سانو کسے چھوٹے وڈے دی لوڑ رہ ہی نہیں۔ جیڑا بندہ قرآن جیسی کتاب دے مقابلے اندر کوئی ہور کتاب لے آوے، وہ بندہ بھی تباہ و برباد ہے۔ نبی پاک دے صحابہ دے اندروں کسے دی شان اندر تنقیص کرے، نقص پیدا کرن دی کوشش کرے، ہجو کرے، نبی پاک دے صحابہ دی غستاخی کرے۔ آپ دے جتنے اصحاب نے، ابو بکر دی الف تو لے کے علی دی یا تک جتنے اصحاب نے رضی اللہ عنہم ورضوا عنہ دا تمغہ لین والے اصحاب دے کسے دی شان
شان اندر نقص پیدا کرن دی کوشش کرے او بندہ بھی ہلاک تباہ و برباد ہے. اور جڑا آپ دے گھر والیاں دی عزت نہ کرے, احترام نہ کرے, ادب نہ کرے, جو مقام ہے او مقام نہ دیوے, جو مقام ہے او مقام نہ سمجھے, دل دے اندر حسد بغض کینہ لے کے مر جاوے, او بندہ بھی اس جہان اندر تباہ اور برباد اور ہلاک ہے. اللہ دا شکر ہے اسی اللہ دی توحید نو منن والے, محبوب دی رسالت نو منن والے, آقا دے سارے اصحاب نو منن والے, گھر والیاں نو منن والے. اللہ کو دعا ہے اللہ اے عقیدہ پورے جہان نو نصیب فرمائے. اور اے پھیلے گا کیویں؟ تیری میری کوشش نال, محنت نال. اپنے دل اندر گھٹ کے مر گئے, تبلیغ دا کم نہ کیتا, لوگوں تک بات پہنچائی نہ, تے اسی بھی مجرم ہوواں گے. اللہ نے ایڈا سونا سچا سچا تانوں عقیدہ نصیب فرمایا ہے. اس گل تے فخر بھی ہونا چاہیے, اللہ دا شکر بھی ہونا چاہیے. پھر اس عقیدے نو پھیلانا کنجے, لوگوں تک بات پہنچانی کنجے. اے مسجد آپ تواڈے سامنے سپیکر لگے نے, بڑا خوبصورت انتظام ہے جنہ کیتا ہے, جنہ دی کوشش سی کہ لوگ آ کے بیٹھن گے, تسلی نال گل سنن گے, آرام سکون حاصل کرن گے. دعا کرو اللہ انہاں دی اس نیکی نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور جنت دے اندر سونے پاک نبی دا ساتھ نصیب فرمائے. اس طرح سانو سارے تے ضروری تے لازم ہے اسی کچھ نہ کچھ اس عقیدے واسطے, دین واسطے کریے تاکہ آخرت دے اندر اللہ سانو اپنے عرش دا سایہ نصیب فرمائے. محترم بھائیو, میرا آج دا عنوان اور موضوع نبی پاک دے صحاب اور آپ دے گھر والیاں دی شان اندر چند جملے انشاءاللہ میں اپنی کوشش دے مطابق تواڈے سامنے رکھن دی کوشش کراں گا. دعا ہے اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور مالک سانو سارے نو انہاں دی سیرت نو سمجھ کے, انہاں دی زندگی نو سمجھ کے اس دے اوپر عمل دی اور چلن دی توفیق عطا فرمائے. تو توجہ فرماؤ, رب العالمین دا قرآن ہے اور نبی پاک دے گھر والیاں دی اور آپ دے در والے, آپ دے اصحاب, آپ دے منن والے, آپ دی جماعت دی شان ہے. رب العالمین دا قرآن, میں آغاز قرآن کریم دی آیت تو کرنا. خلق کائنات رب العالمین دا قرآن بولیا, اللہ ذوالجلال فرمان دینے, اللہ فرمان دینے, آمینو کما آمن الناس. فرمایا ایمان اوے لے کے آئے جی میں سونے نبی دے یار ایمان لے کے آئے. انہاں دا ایمان اللہ نو پسند آیا, انہاں دا لڑنا اللہ نو پسند آیا, انہاں دیاں نمازاں اللہ نو پسند آئیاں, انہاں دا تقوی اللہ نو پسند آیا, انہاں دی پرہیزگاری اللہ نو پسند آئی, انہاں دا بھکھا رہنا اللہ نو پسند آیا, انہاں دا چلنا پھرنا اللہ نو پسند آیا, انہاں دی محبت اللہ نو پسند آئی, انہاں دی اطاعت اللہ نو پسند آئی. گویا کہ ایک جملے دے اندر ساری گل نو بند کر دیواں. اللہ فرمان دینے, آمینو کما آمن الناس, ایمان اونج لے کے آوے ہو جویں نبی پاک دے صحاب ایمان لے کے آئے سن. حضرات اگر انہاں دے ایمان تے گل کراں, اے مستقل الگ موضوع وقت کوئی نہیں. میں سرسری دو گلاں تواڈے سامنے رکھنا چاہنا, صرف شان دی گل کر رہا ہاں. رب العالمین ہو کے اگر کسے دے ایمان نو نمونہ بنا رہا ہے تے سوچو تے صحیح او ایمان کیویں دا ہوئے گا جیڑا انگاریاں تے بھی نہیں ڈولیا, جیڑا سولیاں چڑھ کے بھی نہیں ڈولیا, جیڑا بھکھا پیاساں تو بعد بھی نہیں ڈولیا. اللہ نے ایویں تے گل نہیں کیتی, اللہ نے ایویں تے حکم نہیں دیتا ایمان سے خوابہ جیسا لے کے آنا ہے. ویکھ میرا خبیب سولی چڑھیا ہے, سولی تے کھڑا ہے خبیب. سارے مکے والے آنے بڑیاں کوششاں تو بعد حضرت خبیب نو خرید کے لے آندہ قیدی بنا کے کچھ دن قید دے اندر رکھے آئے. قید اندر رکھن تو بعد سارے مکے دے اندر ڈھنڈورا پٹیا گیا, سارے مکے دے اندر اعلان کروائے گئے, آسے پاسے بستیاں دے اندر اعلان کروائے گئے. جس گھر دا اگر کوئی بندہ ماریا گیا ہے, مارن والے
मुसलमान सन। आओ साडे कोल उन्हां दे इक कैदी मौजूद है, आ जाओ सारे बदला दे लो, अपनी रूह नूं सकीनत दे लो। हजरत खुबैब नूं ऐलान करके बेईमानां ने मक्के दे चौक अंदर ले आके बाहर कड़ के खुली जगह ते ले जाके इंज सूली दे ऊपर खड़ा कर छड़या है। 50 बंदा नेजा पकड़ के खड़ा है। जो ही रस्सा खिंचया जाएगा हजरत खुबैब वाल 50 नेजे उछाले जाणगे। 50 दे 50 नेजे उन्हां दे जिस्म दे विचों पार हो जाणगे। सारा मक्का खड़ा होया है, हत्थां दे अंदर नेजे उठाए हुए ने। लेकिन मैं उस ईमान दी गल कर रहा वां जेड़ा रब ने पसंद फरमाया। हजरत खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने अगर तुसी मैनू इजाजत देवो 2 नफल पढ़ना चाहना, छोटी जी नमाज पढ़ना चाहना, इजाजत मिल गई। हजरत खुबैब ने बिल्कुल हल्की नमाज पढ़ी, बिल्कुल छोटे जे नफल अदा फरमाए। अदा फरमा के कहने लगे, कहते ने मक्के वाले हो मैं इस वजह तो छोटे नफल पढ़े ने, नमाज हल्की में इस वजह तो कीती है तुहाडे दिल अंदर शक ना पैदा होवे, तुहाडे दिल अंदर ख्याल ना पैदा होवे। खुबैब डर ते मारी लंबी नमाज पढ़ रहा है, सूली तो डर के मौत तो डर के लंबियां नमाज़ां शुरू कर दित्तियां सो। इस वास्ते हल्की नमाज पढ़ी है। लेकिन अल्लाह दी कसम जेड़ा मैनू अज मजा आया है नमाज दा सारी जिंदगी नहीं आया। अल्लाह अकबर चढ़ने खुबैब सूली ते इन्हां बदबख्तां ने रस्सा खिंचया। हजरत खुबैब दे जिस्म दे लोथड़े बन गए, इन्ने नेज़े मारे सारे जिस्म दे अंदर नेज़े परोए गए। हर बंदे ने तीर भी मारे ते नेज़े भी मारे, लेकिन मेरे खुबैब दा ईमान डोलिया, खुबैब दा ईमान नहीं डोलिया। अल्लाह अकबर अल्लाह। मैं पंजाबी दे अंदर चंद जुमले उन्हां दे शान अंदर एवें ते नहीं बोले। अल्लाह सुल जलाल दे कुरान दा तर्जमा सुनिया जे जरा। अल्लाह अकबर अल्लाह। आका जन्नते सहाबा तारे, आका जन्नते सहाबा तारे, तारे ने ओ जन्नती सारे। करदाए कुरान इशारे, करदाए कुरान इशारे, ओ बड़ियां उच्चियां हस्तियां ने सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने। सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने। चल मदीने मजार तक ले, चल मदीने मजार तक ले, यारां दे नल यार तक ले, दोवां दे नल प्यार तक ले, इंज मुहब्बतां रस दियां ने। सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने। रब दी खातर नबी दी खातिर सूलियां ते चढ़दे रहने, रब दी खातिर नबी दी खातिर सूलियां ते चढ़दे रहने। अहद अहद दी सदा नहीं छड़ी, कोलियां ते सड़दे रहने। सुन के आहट कदम दी विच जन्नत हूरा हसदियां ने। सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने। क्यों ना मैं जिक्र करा उन्हां दा। अल्लाह फरमांदे लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीना इज़ युबाजिऊनका तहत शजरा। अल्लाह फरमांदे ने अल्लाह उन्हां ते राजी हो गया जदों मेरे सोने नबी दे नाल बैठ के दरख्त दी छां दे थल्ले हाथ दे ऊपर हाथ रख के बैत कर रहे सन। अल्लाह उन्हां मोमना ते राजी हो गया। अरश वाले करीम रब्बा हो सकदा किसे बंदे दे दिल अंदर ख्याल होवे उन्हां ते ऊपरों ऊपरों बैत कीती सी, उन्हां दे दिल अंदर ते दौलत दा लालच सी, उन्हां दे दिल दे अंदर ते हुकूमत दा लालच सी। अल्लाह फरमांदे ने जुबाना बंद
کرو فعلم ما فی قلوبہم اللہ نے دل بھی ویکھے نے انہاں لوگاں دے اللہ نے سینے بھی ویکھے نے انہاں لوگاں دے جویں دے اوپروں سن ایویں دے اندروں سن تے جڑے منافق بن گئے جڑے بے ایمان بن گئے جڑے اندروں ہور تے اوپروں ہور سن اللہ فرماندے نے میں انہاں دے نام اپنے پیغمبر نو دس چھڈے سن انہاں نو مسلے دے قریب نہیں آن دتا گیا انہاں نو خلافت دے قریب نہیں آن دتا گیا اللہ فرماندے نے فعلم ما فی قلوبہم اللہ نے دل ویکھے میرے نبی دے یاراں دے پوری کائنات نالوں سونے دل میرے نبی دے یاراں دے جیڑے دل رب نو پسند آئے رب نے چن کے نبی دے یار بنا دیتے بلال رنگ دا کالا سی دل نورانی سی رنگ دا کالا دل نورانی رنگ کالا دل دا نورانی اللہ نے ایسیاں عظمتاں دیتیاں اللہ نے ایسیاں شاناں دیتیاں میرے نبی دے یاراں دے بارے کوئی بندہ گل کرے تے ان دی قسمت ہے اللہ فرماندے نے وَقَفَا باللہ شہیدہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اللہ کافی ہے گواہی دین والا اللہ دی گواہی کافی ہے وَقَفَا بِاللَّهِ شہیدہ کوئی مننے نہ مننے کوئی بولے نہ بولے کوئی اقرار کرے نہ کرے اللہ دی گواہی کافی ہے محمد اللہ دے سچے رسول نے تے جیڑے میرے نبی نال ایمان لے کے آئے نے کافراں واسطے سخت نے آپس اندر بڑے نرم نے رب دل دی گل کر رہے دل دی گل وَقَفَا بِاللَّهِ شَهِيدًا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم 14ویں صدی دا کوئی بد نصیب ہوئے کوئی بد بخت ہوئے کوئی لعین ہوئے جیڑا نبی پاک دے اصحاب تے تبرہ کرے او دی مرضی ہے اللہ خود گواہی دے رہے ہیں جیڑے میرے نبی دے یار نے آپس اندر انہاں دا پیار ہے آپس اندر انہاں دا سلوک ہے آپس اندر انہاں دی محبت ہے سخت نے کافراں واسطے ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر سعد و سعید حسن و حسین کسے دا آپس اندر کوئی رنج نہیں کوئی بغض نہیں کوئی کینہ نہیں اللہ نے دل صاف رکھے اور رب نے گواہیاں دیتیاں کوئی مننے نہ مرے مننے وَقَفَا بِاللَّهِ شَهِيدًا اللہ دی گواہی کافی ہے اللہ فرماندے نے جی میں اس گل دا پاکے محمد اللہ دا رسول ہے اس طرح اس گل دا بھی پاکے جیڑے میرے نبی نال ایمان لے کے آئے او اندرو آپس سارے ایک تسی دلان دی گل کر دے ہو او جی اوپروں ایمان لے کے آئے سن انہاں نے دلوں کلمہ نہیں سی پڑھیا رب نے 2-3 جگہ تے گل دل دی کیتی اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ فرماندے نے میں دلاں نو آزمایا انہاں دے دلاں وچ میرے تقوی تو سوا کچھ نہیں حبشوں آئی شان تک لے ابو بکر عثمان علی دی گل نہیں کر رہا انہاں دی شان تا وراء الورائے بڑی اچھی شان ہے میں گل کر رہا ہوں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی جنہاں نو دور اندر غلام سمجھا جاندہ سی جنہاں دی کوئی قدر و قیمت نہیں سی لیکن بلال جدو کلمہ پڑھیا مسلمان ہو گئے میرے سونے نبی دے لڑ لگ گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہویا اللہ اکبر اللہ سردار ابو سفیان آیا مدینے دے اندر اندہ گزر ہویا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہوئے سن نال دو صحابی ہور بیٹھے ہوئے سن انہاں نے انہاں دے بارے کو جملہ بولیا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے منع فرمایا کہنے لگے سردار نو انج دی گل نہ کرو انہاں نو غصہ لگ گیا پریشان ہوئے میرے پاک نبی تک گل پہنچی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گل دی
वजह तो बिलाल परेशान होया, बिलाल दा दिल दुखया है। मेरे सोने नबी ने अबू बकर सदीक नू बुलाया। आका फरमांदे नो मेरा अबू बकर गल सुन, अगर बिलाल नाराज होया अल्लाह नाराज हो जाएगा, बिलाल नाराज होया रब नाराज हो जाएगा। उस बिलाल दी गल कर रहा वा। हबशों आई शान तक ले, डोलिया नहीं ईमान तक ले, काबेयों पर अजान तक ले। आका पुछ दे जन्नत दे अंदर चलदा कौन है होर पिया, तुरदा ए ओ जमीन उते जन्नतां दे विच शोर पिया, टुरदा ए ओ जमीन उते जन्नतां दे विच शोर पिया। काले रंग विच जमाल तक आए, हबशा दा एक लाल तक आए, ओ जिसने सोना बिलाल तक आए। आका पुछ दे जन्नत दे अंदर चलदा कौन है होर पिया, टुरदा ए ओ जमीन उते जन्नतां दे विच शोर पिया। सारे जहान दे पीर इकट्ठे कर गए, सारे जहान दे मौलवी अलामे इकट्ठे कर गए। मैं बिलाल दियां जुतियां तो वार देवां, कौन गल कर सकदा है मेरे सोने नबी दे यारां दे बारे? कोई कोई बकवास कर सकदा है मेरे सोने नबी दे यारां दे बारे। हाले ते कुरान दे मैं चंद मुकाम पढ़े ने, आओ तवज्जो नाल गल सुनिया जे। अल्लाह सुन जलाल दा कुरान है। अल्लाह फरमांदे ने बला आदियाती सबखा फल मूरियाती कदखा फल मुगीराती सुबखा। अल्लाह फरमांदे ने कायनात दे लोगो सोने नबी दे यारां दी गल नहीं, उन्हां दे सिरां ते पगड़ियां दी गल नहीं, उन्हां दे सीने ते कपड़ियां दी गल नहीं। अल्लाह फरमांदे ने जिन्ना घोड़ियां ते बैठ के मेरे नबी दे यार लड़दे ने, उन्हां घोड़ियां दी भी गल नहीं, बल्कि उन्हां घोड़ियां दे कदमां दी गल भी नहीं। अल्लाह फरमांदे ने जदों घोड़ा दौड़दा है उहदे पैर दे थल्ले लोहा लगया है, लोहा जदों पत्थर दे नाल टकरांदा है इहदे विचों चिंगारियां पैदा हुंदियां ने। अरशां दा रब हो के उन्हां घोड़ियां दे कदमां दे विचों उड़न वालियां चिंगारियां दियां कसमां जा रहा है, क्योंकि इन्हां घोड़ियां ते मेरे नबी दे यार बैठे ने, इन्हां घोड़ियां ते मेरे नबी दी जमात बैठी है। उन्हां दी गल मैं किवें सुन लवां, उन्हां दे बारे मैं किवें गल सुन लवां, उन्हां दे ईमान ते शक किवें बर्दाश्त कर लवां। अल्लाह दे आ बंदिया सोच दे सही ना, जदों मेरे नबी यरमूक दे सफर ते जान लगे, जदों मेरे नबी तबूक दे सफर ते जान लगे ने, बड़ा लंबा सफर है, बड़ी ज्यादा गर्मी है, समान कोई नहीं, हालात बड़े मुश्किल ने। मेरे सोने नबी ने ऐलान फरमाया मेरे नबी दे यार जांदे पैने, इन्हां पैरां दे नाल टाकियां लपेटियां, खान वास्ते समान ही कोई नहीं, ढिड्डां तो भुखे ते पैरां तो नंगे ने, बड़ा लंबा सफर करना है। लेकिन मेरे सोने नबी दे यारां ने गर्मी नू नहीं वेखिया, भुख नू नहीं वेखिया, सफर नू नहीं वेखिया, किसे किस्म दा उज़र ते बहाना नहीं बनाया। मेरे नबी ने आर्डर फरमाया जाना हथेली ते लेके हाजिर हो गए। अल्लाह फरमाते ने रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु, अल्लाह उन्हां ते राज़ी हो गया, ओ अल्लाह ते राज़ी हो गए। अल्लाहु अकबर। अल्लाह नबी दे प्यारे ने ओए अल्लाह दे प्यारे, जन्नत सहाबा दी ते जन्नती ओ सारे, नबी दे प्यारे ने ओए अल्लाह दे प्यारे, जन्नत सहाबा दी ते जन्नती ओ सारे। ओ नहीं डोले तपदे कोले ते ईमान बिलाले हबशी दा, विच जन्नत आहट कदमां दी ए शान बिलाले हबशी दा। जन्नत च वेखे जाके, जन्नत च वेखे जाके आका
آقا نے نظارے جنت صحابہ دیتے جنتی او سارے جنت صحابہ دیتے جنتی او سارے پڑھ کھول قرآن دے ورکیاں نو قرآن گوائیاں دے رہے آئے الزام لگے امی عائشہ تے رب آپ صفائیاں دے رہے آئے اونا دے گواہن قرآن دے سپارے جنت صحابہ دیتے جنتی او سارے کسے بندے دی بکواس نال صحابہ دی شان کٹ سکدی کوئی مننے نہ مننے انہاں دی شان اندر کمی آ سکدی کیونکہ شان رب خود بیان کر رہا ہے او جنت جنتی نہیں جتھے میرے نبی دے یار نہیں آقا فرماندے نے عمر میں جنت دے اندر تیرا محل ویکھ کے آیا واں بلال تیرے جتیاں دی آواز سن کے آیا واں دنیا تے جنت دا ٹکڑا کیے ماں بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ او جا کے ویکھ لو اوتھے بھی نبی دے صحابہ ہی سوتے او جیڑی دنیا تے جنت رب نے بنائی اوتھے بھی نبی دے یار ستے نے حشر تو بعد جس جنت تے جاواں گے اوتھے بھی ابو بکر عمر عثمان علی میرے نبی دے سارے یار نظر آن گے او جنت جنت ہی نہیں جتھے آقا دے یار نہیں رب نے گواہیاں دتیاں نے اللہ دے رسول نے گلاں سانو دسیاں نے او نبی دی دسی ہوئی گل تے اسی ایڈے پکے ہاں سارا جہان ٹل مار لوے اسی انہاں دی گل تو اکھڑ سکدے اوے اپنا ایمان خراب کر سکدے نہیں کر سکدے ساڈا عقیدہ سن اللہ دیا بندیا اگر نبی دے صحابہ دے ایمان تے شک دی گنجائش بھی پیدا ہو جاوے اللہ دی قسمیں دین تڑم کر کے نیچے آ جائے گا دین کھڑا نہیں رہ سکتا او تیریاں اذانہ صحابہ دسیاں نمازہ صحابہ دسیاں او سانو نبی صحابہ نے دسیا اللہ صحابہ نے دسیا قرآن صحابہ نے دسیا اونا دی سند دے بچوں صحابہ نو کڈ دئیے دین پیچھے نہیں بچدا او بندہ اپنے ایمان دی خیر مناوے اپنی فکر کرے جیڑا بندہ نبی دے اصحاب دے بارے دل اندر کینہ تے بغض لئی پھردا ہے نبی پاک نے فرمایا سی او سنو گل کھول کن کھول کے میری گل سنے ہو نبی پاک نے فرمایا سی اے میرے جڑے اصحاب نے انہاں دے بارے برا نہ بولیا کرو انہاں نو گالیاں نہ دتیاں کرو گل بھی صحابہ دی ہو رہی تیری میری نہیں ہو رہی فرمایا اگر تسی احد پہاڑ جتنا سونا خرچ کرو تے میرا سونا ایک یار ایک بک ٹوپا دانیاں دا خرچ کرے تو اڈا سونا دانیاں دا مقابلہ نہیں کر سکتا انہاں دی گل کر دے ہو سامنے موت بیخ کے کہندے سن نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا اسی موسیٰ نبی دی قوم دی طرح نہیں ہاں جڑے ڈر گئے میدان چھڑ کے نس گئے سونیا بچہ بچہ قربان تیرے اشارے تے جب تک ساڈے وجود اندر جان خون دا آخری قطرہ ہے کسے دشمن نو تواڈے تک نہیں آن دیاں گے انہاں بیویاں بچے قربان کیتے اپنیاں پگڑیاں بار کے سرداریاں چھڑ کے خیش قبیلے چھڑ کے وطن علاقے چھڑ کے جگیرداریاں چھڑ کے محمد قدمہ دی خاک نو اپنے سردہ تاج بنا کے بیخ روزے دے سامنے مار جا کے نظر تینو وفا نظر آئے گی میرے نبی دے روزے دے سامنے بقی قبرستان دیاں قبرہ گواہی دیں دیاں نے وفادار ہوون تے انج دے ہوون جڑے ایک باری آ گئے مڑ کے نہیں گئے محمد قدمہ اندر سو میرے نبی دے قدمہ اندر سوں گے قیامت تک واسطے انہوں وفا کہندے نے ایک نظر روزے تے ماری ایک نظر بکی قبرستان تے ماری تنو پتا چلے گا کیڑیاں کیڑیاں ماواں دے لال ستے نے میرے نبی دے قدمہ دے اندر آکے کنہ کنہ سرداریاں چھڑیاں نے میرے نبی دی غلامی دی خاطر جڑے آ بیٹھے لو لا بیٹھے وہ سارے جگ نو پل پلا بیٹھے وہ جڑے آ بیٹھے لو لا بیٹھے سارے جگ نو
ਭੁੱਲ ਭੁਲਾ ਬੈਠੇ ਉਹ ਸਾਰਾ ਕੁੰਬਾ ਕਬੀਲਾ ਛੱਡ ਕੇ ਕੁੱਲੀ ਨਬੀ ਦੇ ਬੂਵੇ ਤੇ ਪਾ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਹੋਰ ਖੁਦਾ ਕੋਲੋਂ ਕੀ ਲੈਣਾ ਜਿਹੜੇ ਲੱਭ ਹਬੀਬ ਖੁਦਾ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਦੇ ਈਮਾਨ ਤੇ ਗੱਲ ਕਰਨਾ ਬੇਈਮਾਨ ਤੇ ਮੁਨਾਫਿਕ ਬੰਦੇ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਤੇ ਅਲਾਮਤ ਹੈ ਉਹ ਖੁਦਾ ਦੇ ਬੰਦਿਆ ਸਾਰੇ ਜਹਾਨ ਦਾ ਈਮਾਨ ਇਕੱਠਾ ਕਰੀਏ ਨਬੀ ਦੇ ਇੱਕ ਸਹਾਬੀ ਦੇ ਈਮਾਨ ਦੇ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਕਿੰਨਾ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ आम सहाबी दी बात कर रहे हैं अबू बकर उमर उस्मान अली खुलाफाए राशिदीन दी नबी दे खास यारां दी अशरा मुबशरा दी ओहद वाले बदर वाले उन्हां दी शान दे क्या कहने आम सहाबी दी बात कर रहे हबीब बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु मुसैलमा कज़ाब कलमा पढ़दा सी साडे नबी नूं नबी मनदा सी लेकिन वादा इन्हें कीता सी कहंदा ओ भी नबी ने मवी नबियां मैनू भी नबी मन सामने मुजरम बना के खड़ा कीता बेड़ियां दे अंदर हबीब बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु नूं पुछन लगया तू अल्लाह दे रसूल नूं मनना है मुहम्मद नूं नबी मनना कहंदे हां अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह ते कहन लगा मैनू भी नबी मनना है हजरत ने अपनी कन्ना अंदर उंगलियां पा लियां कहने लगे जेड़ी पहले गल कीती है ना मैनू वो तो सुन गई है जेड़ी हुण बकवास कर रहा है मैनू सुनी जाएगी बड़ा टिल मारन तो बाद कहन लगे अच्छा कहंदा इनू कदमां दी सैर तू थोड़ा थोड़ा वडना शुरू करो वडना शुरू कीता कटना शुरू कीता हर थोड़ी देर कटन तो बाद पुछदा सी मैनू मनना है कहंदा मैं सुनिया ही नहीं फिर जदों कटिया फिर पुछया मैनू मनना है कहंदा मैं सुनिया ही नहीं ओए उन्हां जैसा भी कोई हो सकदा है रब एवें ते ऐलान नहीं फरमाया आमिनू कमा आमन अन्नास ईमान उंज दा चाहिदा है जिवें हबीब दा ईमान सी जिवें खुबैब दा जिवें बिलाल दा ईमान सी जिवें अबू बकर उस्मान अली दा ईमान सी हजरात जब तक उन्हां नू होश रहा जब तक जिस्म अंदर जान रही थोड़ा थोड़ा करके कटीज गए लेकिन अपनी जुबान ते कोई लफ्ज ना ले आंदा और ना ही इस तरह दी बकवास होना सुनी जान दे दी मुहम्मद दी वफा दे अंदर लेकिन बेवफाई दा तसव्वुर भी उन्हां दे ख्याल अंदर नहीं उन्हां दे बारे गल करदे और जी तू ईमान ले आए सन अल्लाह अकबर सदके जावा बनान वालिया ये अल्लाह दा इल्मे साबक है ना अल्लाह नू पता सी इंज दी मखलूक आएगी जेड़े ये भी कहणगे कि उपरू उपरू ईमान लिया सन अल्लाह फरमांदे ने फालिमा मा फी कुलूबिहिम अल्लाह ने दिल जाने दिलां विच की मेरे पाक नबी दा यार आके परेशान बैठा रोंदा पिया कहंदा सोहणिया परेशानी इस गल दी महबूबा हशर दे मैदान अंदर तुहाडा मुकाम बड़ा उच्चा है बड़ी उच्ची थां ते होवोगे सोहणिया ते असीं तां रुल जावांगे तुहानू वेखण दे वास्ते नजर नहीं आओगे असीं किथे ते तुसीं किथे आका तुहाडे नाल मुलाकात किवें करांगे आका तुहानू किवें वेखांगे अल्लाहु अकबर अल्लाह मेरे सोहणे नबी नू दुनिया ते वेखने आका जदों वेखने बीवियां भुल जांदियां बच्चे भुल जाते ने जहान दे सारे दुख भुल जाते ने ओहद मैदान तो वापसी हुंदी पई है एक बीबी दौड़ी दौड़ी जा रही है कहंदी मैनू दसो मेरे नबी दा की हाल है दसन वालियां दसिया नी बीबी तेरा खामद भी कत्ल हो गया तेरा बच्चा भी कत्ल हो गया तेरा भाई भी कत्ल हो गया शहीद हो गए कट दिते गए शहीद हो गए ने ए बीबी जदों हर दफा गल सुनदी कहंदी मैनू खामद दी गल ना दसो मैनू दसो मेरे नबी दा की हाल है मैनू दसो मेरे सोने दा की हाल है अल्लाह अकबर दसन वालियां ने बड़ियां गल्लां दसियां लेकिन इस बीबी ने ब्रेक नहीं लाई रुकी नहीं दौड़दी जा रही कहंदी मैनू दसो मेरे नबी दा की हाल है दसन वालियां दसिया नहीं बीबी एवें लोग अफवाह फैलाई सी नबी पाक ते बिल्कुल सलामत ने ओ वेख सहाबा दे जम्मे गफीर अंदर मेरे पाक नबी बैठे हुए ने इस बीबी ने दौड़ लाई है मेरे नबी दे आके चद्दर नू पकड़या है मेरे
सोने नबी दी कमली मुबारक नू पकड़ के कहंदी है सोहणिया महबूबा हर गम तुहानू वेख के भुल जांदा है। आका जदों तुहानू वेखने आ सारियां थकावटां लै जांदियां ने, सारे गम ही भुल जांदे ने। अल्लाहु अकबर अल्लाह कुल्लु मुसीबतिन बादा का जालालू। सोहणिया मैनू अपने खामन दा गम भुल गया, अपने बच्चे दा गम भुल गया, अपने भाई दा गम भुल गया। तुसी सलामत हो आका, सारा जहान ही सलामत है। तुहानू वेख लिया सारियां खुशियां मिल गईयां ने। किन्ना दे ईमान दी गल करदे हो, किन्ना दे ऊपर तबर्रा करदे हो। अल्लाह दे बंदे शाने सहाबा मैं की बयान कर सकना वा जो अल्लाह दे कुरान ने बयान फरमाया है। तवज्जो नाल गल सुनिया जे, टाइम थोड़ा है। नबी पाक दे सहाब दी गल नू खत्म करके मैं आप दे घर वालियां दी गल करा, आप दे अहले बैत दी गल करा जिन्हां दे बारे रब्बुल आलमीन दा कुरान बोलिया। अल्लाह फरमांदे ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैति व युतहिरकुम ततहीरा। अल्लाह ने मेरे सोने नबी दे घर वालियां दा जिक्र फरमाया है। पाक कर छड़िया हर नजासत तो, हर गंदगी तो, हर गुनाह तो रब ने पाक कर छड़िया। मेरे नबी दे घर वालियां नू, मेरे नबी दियां बीवियां नू, मेरे नबी दियां बच्चियां नू, मेरे नबी दे बेटियां नू, हसन हुसैन करीमैन नू रज़ी अल्लाह तआला अन्हुमा अलैहिमुस्सलाम। गल सुनिया जे, मैं हजरत हसन दी गल करा, हजरत हुसैन दी गल करा। आओ मैं मुख्तसर टाइम दे अंदर एक दी गल ही कर सकना वा। हजरत हुसैन दी गल सुनिया जे, लोग अज ताना मारदे ने, बड़ा ज्यादा रौला पांदे ने, लेकिन गल मैं ओ करांगा जेड़ी साडियां किताबां अंदर भी मौजूद है, जेड़ियां दूसरियां दी किताबां दे अंदर भी मौजूद है। मेरे हुसैन नू बुलाया गया कूफे दे अंदर। जदों हजरत हुसैन अपने पुत्रां नू लैके, अपने घर वालियां नू लैके, बीबियां नू लैके कूफे दे अंदर पहुंच गए, करबला दे मैदान अंदर पहुंच गए। उबैदुल्लाह इब्ने ज़ियाद आ गया बेईमान, फौजा ने आके घेराव कर लिया। हजरत हुसैन ने खत कड्डे, खत जेड़े वड्डे वड्डे सरदारां ने भेजे सन। हजरत हुसैन आवाज़ां देंदे सन, कहंदे सन सरदारो गल सुनो, आ खत तुहाडे नहीं लिखे होए, क्या तुसी मैनू बुलाया नहीं है? अज तुसी क्यों नहीं आंदे मेरे दिफा दे अंदर? अल्लाह दे बंदिया इत्थे रुक के एक गल सुनी। उस वक्त इस रूए जमीन ते मेरे हुसैन नालू वध के कोई बंदा शान वाला नहीं सी, हुसैन नालू ज्यादा कोई बंदा अजमत वाला नहीं सी। ए मेरे नबी दा खानदान, ए मेरे नबी दा अहले बैत, ए मेरे नबी दा ओ फुल्ले जिन्नू मेरे नबी सुंघिया कर दे। नाल मेरे नबी फरमाया करदे सन, हुसैन मिन्नी व अना मिन हुसैन, हुसैन मेरे विचों मैं हुसैन दे विचों आ। अरश वाले करीम रब्बा जेड़ा मेरे हुसैन नाल प्यार करे, अल्लाह तू उनदे नाल प्यार करी। जेड़ा मेरे हुसैन नाल बुग़्ज़ रखे, अल्लाह तू भी अपनी मुहब्बत कोलों दूर कर देवी। मेरे नबी दियां दुआवां ने उस हुसैन नू करबला दे मैदान अंदर बुलाया गया। उस हुसैन नू पूरे कबीले समेत, घर समेत बुलाया गया। अल्लाह दी कसम किसे कूफी दा एक वाल भी नहीं गिरया मेरे हुसैन दे सामने। सारे घरां दे अंदर छुप गए, सारे डर के घरां दे अंदर वड़ गए। तुसी नबी दे सहाबा दी गल करदे हो, एक मैदान दसो, एक जगह दसो, एक मौका दसो। मेरे नबी ने आवाज मारी होवे, मेरे नबी दे सहाबा हाजिर ना होए होवन, मेरे नबी ने बुलाया होवे, सहाबा आए ना होवन। हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु नु धोखा देने वाले ए मेरे नबी दे यार नहीं सन, ए मेरे नबी दे सहाबा नहीं सन, ए तां ओ मुनाफिक बेईमान सन जिन्ना मेरे नबी दे आले और मेरे नबी दे घर वालियां दे नाल दुश्मनी पाली, जिन्ना ने मुनाफिकतां कीतियां। अल्लाह दे ओ बंदेओ जरा एक दफा सोचिया जे, नबी दी बेटियां ने, नबी दा नवासा है, नबी दे घर वाले ने, सारे दे सारे उन्हां 72 तो इलावा 73वां बंदा नजर नहीं आएगा। सारे दे सारे घरां दे अंदर छुप गए। उन्हां बेईमानां ने मेरे नबी दे हुसैन नू कट दिता, कत्ल कर दिता, शहीद कर दिता। इब्ने अब्बास फरमांदे ने मैं अपने नबी नू
خواب اندر ویکھیا میرے نبی دے ہاتھ دے اندر خون ہے پوچھیا سونیا ایکا دا خون ہے شیشے دے اندر آقا فرماندے نے میرے حسین دا خون ہے میرے پاک نبی دی بیوی بیان کر دیئے میں اپنے نبی نو خواب اندر ویکھیا میرے نبی روندے نظر آئے پوچھیا سونیا روندے کیوں دسیا کہ میرا حسین شہید کر دیتا گیا میری امت نے میرا گھر شہید کر دیتا میرے اہل و عیال نو شہید کر دیتا جس دی شہادت نبی رویا ہوئے جس دے دکھ تے نبی دکھی ہویا ہوئے میں اس حسین دی گل کیوں نہ کرا بڑا بے ایمانو بندہ ہے بڑا لعنتیوں بندہ ہے جن دے دل دی اندر حسین دی الفت کوئی نہیں جن دے دل دی اندر حسین دا پیار کوئی نہیں جن دے دل دی اندر حسین دی محبت کوئی نہیں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو بلایا گا کوفے دے اندر تے آپ نے جڑے جملے بولے ترجمہ کیتا اللہ والے نے تے کہندا کی ہے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں کیوں کر رلایا گھر میں بلا کر یہ انصاف ہوں گے محشر میں جا کر میری عظمتوں کو کیوں مانتے نہیں میں جنت کا سردار بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں جو جھکتا تھا سر بارگاہ الہ میں وہی کلم ہو گیا ہے کربلا میں بہشت بری میں مقام بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں سارا جہان بھی یزید بن جائے نا تے اکٹھا کر کے حسین دے قدمہ تو وار دیواں ایویں تکے نال سانو یزید دا ٹھیکیدار نہ بنایا کرو اہل حدیثاں کول یزید دا ٹھیکا بھی کوئی نہیں اسی اوندا دفاع ضروری کرنا ہے ہاں اگر یزید دے رستے کو امیر معاویہ تک جائے گا اسی دیوار بن کے دفاع کران گے او میرے نبی دا صحابی ہے حسین صحابی بھی ہے حسین اہل بیت بھی ہے یزید حسین دی جتیاں ورگا بھی نہیں خبردار کوئی بندہ ساڈے بارے اے ذہن بنا کے بیٹھا ہوئے اسی ان دے گیت گاواں گے اللہ اللہ دے بندے ہو جتے حسین دی گل آ جاوے مقابلے اندر یزید سوچیا بھی نہ کرو یزید کون ہے حسین دا مقابلہ کرنے والا انہیں جو کیتا پائے گا رب کولوں میں صرف سرسری لفظاں دے نالے دعا کرنا چاہنا جن نے حسین دی شہادت تے خوشی منائی جن نے حصہ پایا جن نے شہید کیتا جن نے جو ظلم کیتا ایتھے بھی لعنتی اوتھے بھی لعنتی اللہ نے دی قبرانو اگ نال پرے جنہ میرے محمد دی آنکھ وچ آنسو لیا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے یزید نو کیوں بنایا انہاں دا اجتہاد سی صحابی اجتہاد کرے صحیح ہو جاوے تے ڈبل اجر اگر نہ صحیح ہو جاوے تے سنگل اجر انہاں نو اجر ہی ملے اس گل دا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے لشکر دی طرفوں جڑے بڑے بڑے اولو العزم صحابہ شہید کر دیتے گئے اسی کدے کھاتے پایا حضرت علی دے کہ انہاں نے قتل کیتے معاذ اللہ نہیں اسی حضرت علی المرتضی فرماندے نے میں اپنے اجتہاد دی وجہ تو حضرت عائشہ تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال جنگ کیتی ہے انہاں دا اجتہاد اگر صحیح سی تے ڈبل اجر نہیں سی تے سنگل اجر جویں انہاں دے کھاتے اسی اجر ہی پانے ہاں ایویں امیر معاویہ دے کھاتے اجر ہی پانے ہاں اسی انہاں دے خلاف تبرہ بازی نہ سن دے ہاں نہ بولنے ہاں نہ بولن دیاں گے انشاءاللہ لیکن جدو گل یزید دی آوے گی اسی ان دی گل سننا بھی نہیں چاہندے ساڈے واسطے حسین ہی حسین
جس بچے دی خاطر جس حسین دی خاطر نبی ممبر چھڑ دے وے یار جا کے چک کے لے آوے پیاس لگی ہے پیاس دی وجہ تو روندے پینے نبی پاک نے اپنی زبان مبارک چسائی اور نہ دی پیاس ختم ہوئی فرمایا میرے کول او فرشتہ اتریا جڑا پہلے کدی نہیں سی اتریا فرشتے نے کہا مولا میں تیرے نبی دا مدینہ ویکھنا ہے نبی نو سلام کرنا ہے اللہ فرماندے نے جات نال ایک پیغام بھی لے جا دس دیں تیری بیٹی فاطمہ الزہرا جنت دیاں بیبیاں دی سردار ہوئے گی اور تیرے حسن و حسین جنت دے نوجواناں دے سردار ہوں گے آقا فرماندے نے حسین میرا پھول لے میں نے ان دے وچوں خوشبو مان دی حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے او جیڑ بوہے تو منگ درے آئے او بوہے والے خدا تو صدقے سواری جس دی رسول بندن او جیڑ آقا دے پھول بندن سواری جس دی رسول بندن او جیڑے آقا دے پھول بندن او پھول آلہ سارے جگ تو او پھول دی میں فضا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے راوی کہندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میں بیٹھا سا میرے کو جبرائیل آیا سبحان آگے کہندہ محبوبہ جیڑی بی بی تو اڈے واسطے کھانا لے کے آ رہی ہے نا کھانا تیار کر کے لے آ رہی ہے یہ جدو آوے تینو کیا جے بی بی تینو اللہ نے سلام بھیجیا تے نال میرا بھی سلام کہہ دیا جے کہ جبرائیل بھی تینو سلام کردہ وہ بی بی پتہ ہی کون ہے فاطمہ دی ماں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نبی دے گھر والے دی گل ہو رہی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے میرے پاک نبی دا کسے موقع تے دل دکھایا جبریل کہندے نے سونیا اللہ نے جیڑا انہوں کر دیتا ہے جنت دے اندر اس کر دے اندر نہ شور ہوئے گا تے نہ ہی تھکاوٹاں ہون گیاں محدثین لکھ دینے شارحین لکھ دینے کہن دینے اے دو خوبیاں پلا کیوں اللہ رکھیاں نے اس گھر دے اندر وجہ یہ ہے کہ حضرت خدیجہ جدوں بھی میرے نبی گھر واپس آندے نبی پاک دے جسمات مرہم لگایا کر دیاں تسلیاں دیا کر دیاں خدمت کر کر کے سارا اپنا سونا چاندی جو سی ٹیر لا دیتا مسئلہ یہ بنیا سی آقا نا مکے دیاں وادیاں وچوں کسے وادی دی وچوں گزرے تے اوتھے ایک قافلہ آیا جڑے باہروں آئے سن انہاں دے کپڑے بڑے پھٹے پرانے تے بڑا انہاں دا ماڑا حال سی نبی پاک گھری آ کے نے پریشان ہو کے بیٹھ گئے حضرت خدیجہ فرماندی نے محبوبہ پریشانی کا دی دسو آپ فرماندی نے خدیجہ ایک میں قافلہ ویکھیا لوٹے پھوٹے بیچارے بڑے ماڑے مسکین نے انہاں کول تے ہے ہی کچھ نہیں بھوکے نے بیچارے اگر میرے کول مال ہوندا تے میں انہاں نو دے دینا سی انہاں دی مدد کرنی سی حضرت خدیجہ فرماندی نے محبوبہ تسی ایک کام کرو جاؤ بڑے بڑے جڑے سردار ہیں نا رشتہ دار انہاں نو بلا کے لے آؤ آقا علیہ السلام بلا کے لے آئے سرداراں دے آون تو پہلا اما خدیجہ نے جتنا گھر اندر جو کچھ ہے سی نا سارا ٹھیر لا دیتا اور جدو سارے سردار آ گئے آ کے خدیجہ فرماندے نے تسی سارے گواہ ہو جاؤ آج تو بعد میرا جو کچھ بھی سامان ہے میں اپنے خاوند محمد نو دے چھڑے سونے ہو لے جاؤ جتنا دل کردہ جا خرچ کرنے واسطے سب کچھ دیتا خدمتاں کیتیاں کدے تھکیاں اللہ فرماندے نے گھر او دیتا ہے جتھے کدے بھی تینوں تھکاوٹاں نہیں ہونی اما خدیجہ پورے علاقے دی معزز امیر ترین عزت والی بی بی نبی پاک نے فرمایا جہان دیاں کامل ترین عورتاں وچوں اما خدیجہ الکبریٰ اس جہان وچ جنیاں اس ٹائم بیبیاں نے سارے نالوں افضل خدیجہ الکبریٰ ہمیشہ فرماندیاں سن محبوبہ تسی ہر وقت خدیجہ کردے رہندے ہو اللہ نے تانوں جوان بیبیاں عطا کیتیاں نے بڑے قبیلیاں دی الگ الگ قبیلیاں دی بیبیاں تواڈے
نکاح دے اندر آئیاں تسی پھر بھی ختیجہ نو یاد کر دیو. فرمایا شاہ ختیجہ ختیجہ ہی سی. جدو کوئی کلمہ نہیں سی پڑھدا ختیجہ میرا دم پڑھ دی, میرا کلمہ پڑھ دی, میں نو تسلیاں دین دی. ختیجہ ختیجہ ہی سی. حضرت ختیجہ نے ساری زندگی نبی دی آواز تو اچھی آواز نہیں کی تھی. اللہ فرمان دے نے گھر او دیتا ہے جتھے تیری آواز تو کوئی اچھی آواز ہوئے گی. نبی پاک دے گھر والے وہ ساڑھے کل پیچھے ہے ہی کی, آپ دے یار نے, آپ دے گھر والے نے سانو تانا دین دے ہو. نبی پاک دے اہل بیت دے منکر نے لعنت ہونا منکران تے جیڑا اہل بیت دے ایک فرد دی بھی شان اندر گستاخی کرا. من جی میں منن دا حق ہوندا ہے. نبی پاک علیہ السلام حضرت ختیجہ جدو وفات پا گئیاں دو ہی تے سہارے سن مکے چ, ایک سردار ابو طالب دا, ایک اما ختیجہ دا. بندیاں دی طرفوں کو پریشانی ہوندی سردار ابو طالب کھڑے ہوندے, مال دی طرفوں کو تنگی ہوندی مسئلہ ہوندا اما ختیجہ کھڑیاں ہوندی. جدو دونوں 21 سال وفات پا گئے اس سال نو میرے نبی نے عام الحزن غم دا سال آکھیا. اتنا بڑا غم نبی نو پہنچے, دو میں سارے ختم ہو گئے. اللہ نے معراج بھی سونے نبی نو اس تو بعد کروایا ہے تاکہ دل ہلکا ہو جائے. طائف اندر بھی آپ اس تو بعد گئے نے, مکے اندر کوئی دعوت نہیں دین دیندہ, کام ہی نہیں کرن دیندہ. کتھو آوے سردار ابو طالب وہ جن نے میرے نبی دا نکاح پڑھایا سی, سردار دا خطبہ بھی موجود ہے. سردار ابو طالب نے نکاح پڑھایا اما ختیجہ نال, میرے پاک نبی دا خطبہ پڑھیا. اور جدو سردار نے انج نظر ماری نا قریشیاں دے نوجواناں تے انہاں دے چہریاں دے تاثرات دس رہے سن, وہ سمجھ رہے سن کہ اے دولت دے پیچھے نکاح ہو رہے ہیں, اے پیسے دے پیچھے نکاح ہو رہے ہیں. انہاں دی نیت سردار ابو طالب نے بھانپ لئی. سردار ابو طالب بولے کہندے نے قریشیوں میں توڑے چہریاں نو ویکھ رہا ہاں, مینوں انج لگدا ہے جویں تسی سمجھ رہے ہو اے نکاح کوئی جوڑ دا نہیں. میرے بھتیجے دی عمر تھوڑی ہے, ختیجہ دی عمر زیادہ ہے, اور ختیجہ مالدار ہے. میرے پتر کو میرے بھتیجے کو تے شے کوئی نہیں, اے تا بکریاں چراندا ہے. تسی سمجھ رہے ہو اے نکاح کوئی جوڑ دا نہیں. تے گل سنو جاؤ, ابو طالب اعلان کردا ہے حق مہر تسی طے کر دیو, ادا ابو طالب کر دے. تسی طے کرو کتنا حق مہر, ادا ابو طالب کرے. ابو طالب جدو وفات پا گئے, اما ختیجہ وفات پا گئیاں, نبی پاک نو مکہ چھڑنا پہ گیا. مکہ چھڑ کے طائف گئے, پورا ہفتہ لگایا, دعوت دیتی, کم نہ بنیا, واپس آئے. پتھر کھا کے جدوں آقا سردار نبی واپس آئے, سفر کردیاں مکے دی باؤنڈری تے جدوں پہنچے تے بندے دی نظر پہ گئی. کہنے لگ گیا سونیو تسی مکے جا رہے ہو؟ ہاں. نہ جائے. کیوں؟ تو اڈے خلاف سارے چودھری کٹھے ہو کے بیٹھے نے, کہندے نے ہن مکے داخل ہوئے تے قتل کر دیو. ہن سانو کنے پوچھنے؟ ابو طالب تے ٹور گیا, ہن کنے پوچھنا قتل کر دیو. نبی پاک وہ تھے بیٹھ گئے. جڑا نال صحابی سے نا غلام انہوں بھیجیا, مطعم بن عدی ایک سردار ہے مکے اندر, جا کے انہوں میرا نام لمی, میرا پیغام دیویں, آج تیری لوڑ پہ گئی ہے محمد نو ساڑے کم آ جا, آج پناہ دے دے, تیرا احسان یاد رہے گا. مطعم تک جدو پیغام پہنچے اپنے پترانو غلامانو کٹھا کر کے کہنے لگیا تلواراں پکڑ لو, جس بندے نے آج مدد منگی ہے پناہ منگی, ان دے ورگا پورے مکے چ بندہ کوئی نہیں. ساڑے پاویں عقیدے دا نہیں, ساڑے مخالف ہے, لیکن پناہ منگی غیرت مند سی وہ بندہ. نکلے اپنے تلواراں تے غلاماں تے بچیاں نو لے کے, رستے دے اندر ابو جہل نو پتا چلیا کہ مطعم تا محمد نو پناہ دیون لگے. اگو دی آ گیا ہسدا ہسدا, کہندا مطعم گل سن, اگر تیرے مقابلے چ میں آواں تے میرے نال بھی لڑیں گا, تو میرا یار ہے بچپن دا, لنگوٹیاں ہے تو. مطعم بن عدی کہنے لگے ہاں اگر تو آویں گا تیرے نال بھی لڑاں گا. جدوں میں زبان دے دیتی, پناہ دے دیتی, جڑا توڑن دی کوشش کرے گا میرے اندر لڑائی ہوئے گی. باہر گیا, نبی پاک نو تلواراں دی چھاں وچ گھیرے وچ لے کے مکے اندر داخل ہویا تے سارے چودھریاں نو مخاطب کر کے کہنے لگیا جس چودھری نے میری پناہ توڑی میں اندر آپ لڑائی کراں گا, جنگ لڑاں گا. مطعم بن عدی نے اس وقت میرے سونے نبی پناہ دیتی مکے دے اندر. حالات ایسن جس نبی دی وجہ تو مکے نو رب نے شانہ دیتی
دیتیاں لا اقسم بہذا البلد تلیاں لگن دی وجہ تو رب قسمہ چاہے اس دھرتی نو عزت مقام شہرت ملی مرتبہ ملیا اسے جگہ تے آنا مشکل ہے نبی دا کیوں ابو طالب ٹر گیا جدو ابو طالب موجود سی میرے پاک نبی دعوت بھی دین دے رہائش بھی مکے دے اندر آخرکار مطمئن بن عدی نے پناہ دیتی جدو بدر فتح ہو گیا بدر دے قیدی آئے نبی پاک دے سامنے بڑیاں بڑیاں سفارشاں آئیاں بڑے بڑے لوگاں دے پیغام آئے ساڑھا بچہ چھڑ دیو ساڑھا قیدی چھڑ دیو اے لے لو وہ لے لو نبی پاک نے اس وقت فرمایا میرے سے ابا گل سنو بڑیاں بڑیاں سفارشاں محمد نے ٹھکرا دیتیاں نے آج اگر وہ متم زندہ ہندہ میں نو اپنی انگلی دے اشارے نال انج کردہ میں ان دی انگلی دے اشارے تے بدر دے سارے قیدی چھڑ دے اندہ احسان سے مشکل ٹائم کم آیا اوہ مشکل ٹائم کافر کم آوے تیرا میرا نبی اندہ بھی احسان یاد رکھ دائے اور جیسے عثمان نے تبوک دے موقع تے اپنا سارا کچھ لے آکے پیش کر دیتا اور جیسے ابو بکر نے سارا کچھ پیش کر دیتا اور جڑا غار اندر بھی نبی دے نال سی سفر اندر مزارج بھی نبی دے نال ہے اور جڑے سے آبا دین دے مشکل ٹائم کم آئے تیری زبان کیویں گوارا کر دیئے انہاں دے خلاف تو گل کریں مشکل ٹائم میں کم مان والا کافر بھی ہوئے تو میرا نبی ہوندہ احسان بھی پھل دا یاری لائی انج دی یارا یاری لائی انج دی یارا بڑا زور لیا غدارا اونا دی یاری اج بھی ہے اونا دی یاری نہیں کو توڑ سکتا یاری لائی انج دی یارا بڑا زور لیا غدارا اونا دی یاری اج بھی ہے اونا دی یاری اج بھی ہے ان دی پہرےداری کیویں بیخ لے تو غار وچ نب دیئے یاری کیویں بیخ لے مزار وچ نب دیئے یاری کیویں بیخ لے مزار وچ او جنو غار وچ نانگ بڑا ڈس آئے جنو غار وچ نانگ بڑا ڈس آئے انہیں لیٹ کے مزار وچ دس آئے کہ وفاداری اج بھی ہے او وفاداری اج بھی ہے نام جیدہ سن کے نسدہ شیطانے نبی دا یار سونا عمر جوانے جندہ نام سی کفر اتے بھارا جندہ نام سی کفر اتے بھارا او دسو جگ نو مار کے نارا کے بھاری اج بھی ہے اللہ سانو انہاں نال محبت نصیب فرمائے انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے نبی دے گھر والیاں دا آپ دے صحاب دا صحیح معنی دے اندر ادب احترام محبت اور پیار کرنی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله دل نو نرم کرن واسطے اور آخرت دی یاد واسطے دو جملے نے ساتھیاں نے کیا سی وہ میں تانوں سنا دینا گناہگارو سیاہکارو رتیاں یا رب نو منان دیاں تینو دسیا نہیں کسے کم لے آئے نہیں ساریاں راتاں سون دیاں ساری عمر تو پاپ کمانا کچھ راتاں پاپ نو دھون دیاں
ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیاں دل سوں گیا وانگ مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیاں نبیاں تے شہیداں دیاں صفاں بنسن سوچ سوچاں وچ تو کھلون دیاں کیسا منظر جنت چ ہوے گا جدوں حوراں نغمے گون گیاں انہاں ٹھنڈیاں لمبیاں چھاواں تھلے کئی مجلساں لگیاں ہون گیاں وچ جنت دے جنت بھول جانی جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں انہاں اکھیاں دا اودوں مل پینا جدوں رب دا دیدار کرون گیاں اللہ سانو سارے نو اپنا دیدار نصیب فرمائے ایک اعلان ہے چھوٹا اپنی اس مسجد دے اندر ان چھٹیاں نے آج کل سکولاں وچوں تے بچیاں دے ناظرے واسطے باقاعدہ اہتمام ہے اے سی وغیرہ دا بھی انتظام ہے تو باقی چیزاں دا بھی تو کوشش کرو جتھے سکول دی تعلیم دنیاوی تعلیم ہے بچیاں نو بنیادی جو سانو قرآن دی ضروری تعلیم ہے وہ حاصل کرنی چاہیے تو اپنے بچیاں نو آپ نال لیا کے داخل بھی کراؤ خود بھی پڑھو اور بچیاں دے واسطے بھی تعلیم دا ماشاءاللہ بڑا سونا بندوبست ہے اپنے بچیاں نو مسجد عائشہ دے اندر ناظرے واسطے کم از کم داخل ضرور کرواؤ شعبہ تحفیظ القرآن چ بھی داخلہ جاری ہے تو اس دے اندر بھی اللہ نے جس نو 2-3 بیٹے عطا کیتے نے کم از کم ایک بچہ قاری قرآن حافظ قرآن بنائے پوری نسل اللہ سنوار دے اور آنے والا جمعہ انشاءاللہ قاری احمد حسن ساجد صاحب پڑھان گے تو آج میرا درس ہے مغرب دی نماز تو بعد جامع مسجد ربانی اہل حدیث 20 لائن کمال آباد دے اندر تو ساتھی اتھے بھی ضرور تشریف لے کے آئے ہو جزاکم اللہ خیرہ تو آخری بات ہے محترم بھائیو مسجداں اللہ دے گھر نے اور اللہ دے گھر جڑا آباد کرے اللہ انہاں دی نسلاں آباد کردا ہے اللہ انہاں دے گھراں نو آباد کردا ہے تو جدوں بھی کوئی ضرورت ہوئے بلکہ سانو تے پوچھنا چاہیے آ کے جڑے صاحب ثروت لوگ نے صاحب حیثیت لوگ نے کہ مسجد دے اندر کسی شے دی ضرورت نہیں ہے جویں گھراں دی فکر ہوندی ہے اللہ دے گھر دی بھی فکر ایمان والیاں نو صرف ہوندی اور یہ بھی قسمت دی گل ہوندی کہ اللہ کسے دا رخ ہی ادے پھیر دیندا ہے کسے دی سوچ ہی مسجد بن جاندی 24 گھنٹے قرآن مسجد دی تعلیم انہاں چیزاں ول ہوندی تو جس بندے نے کدے خرچ کیتا نہیں یا کدے کیتا بھی تے جیب وچوں سب تو چھوٹا نوٹ انہوں روحانیت و سکون و روشنی محسوس نہیں ہوندی تے جیڑا بے دریگ اللہ دے رستے چ خرچ کردا ہے اللہ اس بندے دے دل وچ ایمان دی روشنی نو پیدا کردے نے اور اس مسجد نو پیسے دی ضرورت ہے غالباً اسیاں واسطے انتظام کرنا ہے تو پیسے دی ضرورت ہے تو سارے ساتھی میں تانوں کھڑا تے نہیں کردا جمعے دے تقدس دی وجہ تو خطبے دی لیکن بعد اندر سارے ساتھی ضرور تعاون کر کے جائیو اچھے والا تعاون کہ تانوں پتہ لگے کہ میں تعاون کیتا ہے روٹین والا 5,000 روپیے نہیں تاکہ مسجد دا جڑا کو کم ہے ضرورت ہے وہ پوری ہو جائے اللہ تہاڈا صدقہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے اور سنا اللہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد صلی اللہ علیہ وسلم رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين